الحمد لله نحمده ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا وهادينا ومرشدنا محمدا عبده ورسوله أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون وقال الله تبارك وتعالى في مقام آخر شهر رمضان الذي أنزل فيه القرآن اللهم صل على محمد وعلى آله
آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. حمد ثنا الله جل جلاله واسطے درود و سلام امام الانبیاء حبیب خدا فخر انسانیت محسن آداء میرے اور تہاڈے پیر و مرشد رہبر و رہنما امام اعظم پیغمبر اعظم پوری کائنات دے قائد اعظم حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وسلم واسطے میرے پیارے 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 بھائیو محترم ساتھیو بزرگو جتھوں تک میری آواز پہنچ رہی ہے میری قابل صد احترام ماؤ معززات بہنوں عزیز طلبہ اکرام و معززات طالبات اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال اے خطبہ جمعۃ المبارک دا اے پیارا جا سما اللہ سونا اپنی بارگاہ جزیلہ اندر قبول و منظور فرمائے. میرے پیارے بھائیو خطبہ جمعۃ المبارک اے دے اندر مختصرن طور تے تھوڑا جا بیان تھوڑے جے منٹاں دے اندر اللہ دی توفیق نال کیتا جاندہ ہے. پیارے بھائیو جس طریقے نال اللہ تبارک و تعالی نے توفیقاں عطا فرمائیاں کہ مالک الملک اپنی رضا رحمت نال سانو سننے سنانے تو بعد عمل دی توفیق عطا فرمائے. ماشاءاللہ تمام مسلمان اس انتظار اندر سن کچھ تھوڑیاں جیاں عمل اندر کوئی جناب عقیدے دے اندر جدو مسجداں تو بندہ دور روے تے عقیدے چ وی کمزوری آ جاندی ہے تے عمل چ وی کمزوری آ جاندی ہے. اللہ کریم نے مسلمانہ واسطے رمضان المبارک دے مہینے دی آمد آمد دا مسئلہ سنایا ہے قریب ہے رمضان المبارک ان قریب شروع ہو جائے گا تو اس مہینے دے اندر اسی نوے سرو اپنی کمزوریاں دا پھر ازالہ کرنا ہے نوے سرو تجدید عہد کرنا ہے کہ اسی اپنے ایمان نو بھی مضبوط کران گے اور اپنے اعمال نو بھی مضبوط کران گے اللہ دے نزدیک ہوواں گے زیادہ قرب حاصل کران گے اللہ دی توفیق دے نال. تو استقبال رمضان رمضان دی آمد آمد ہے اور اسی اللہ دی توفیق دے نال استقبال رمضان یعنی آمد رمضان دے عنوان تے اج دا خطبہ جمعۃ المبارک عرض کریے. میرے پیارے بھائیو توجہ فرمانا اللہ کریم نے ایمان والیاں نو مخاطب فرمایا ہے سبحان اللہ کوئی بڑے تو بڑا جج کوئی بڑا آفیسر کوئی منسٹر کوئی پریزیڈنٹ اگر کسی عام بندے نو مخاطب کرے وہ کتنا خوش ہوندا ہے مینو فلان ہے جی مخاطب کر کے مینو جناب خطاب کیتا ہے بلایا ہے مینو مخاطب کیتا ہے اللہ اکبر اللہ اللہ. ایمان والے ہو کتنی عظمتاں نے تو اڈیاں کہ تانو عرش والا خطاب فرما رہے ہیں مخاطب کر کے کہہ رہے ہیں اور ایمان والے دا القاب تانو اللہ نے دیتا ہے فرمایا جی یا ایوہ الذین آمنو پھر کہہ دو ایک مرتبہ سبحان اللہ اندازہ لگاؤ ایک ویری سبحان اللہ کیا جنت ایک چک درخت لگ گیا سبحان اللہ. جی میرے پیارے بھائی ادھر ویکھنا توجہ فرمانا ذرا اللہ نے فرمایا اے ایمان والو کتب علیکم الصیام فرمایا تو ہاڈے تے روزے فرض کر دیتے گئے نے کتیبہ لکھ دیتے گئے لازم کر دیتے گئے فرض کر دیتے گئے روزے تو ہاڈے تے کما کتیبہ للذین من قبلکم جس طریقے نال تہاڈے تو پہلے لوگاں تے فرض کیتے گئے نے اور کیوں اللہ نے فرمایا دا منشا کی ہے فلسفہ ہے رمضان روزے دا فلسفہ کی ہے اللہ چاہندا ہے لعلکم تتقون تاکہ تسی لوگ متقی بن جاؤ
پرہیزگار بن جاؤ اللہ کو لڈنے والے بن جاؤ روزے دا فلسفہ اے ہے کہ روزہ رکھن والا بندہ او دے دل اندر اللہ دا ڈر پیدا ہو جاندا اے ہر معاملے دے اندر پرہیزگاری او دا وتیرہ بڑھ جاندا اے اللہ دے سامنے اللہ دا فرما بردار تے متقی بندہ بن جاندا اے الغرض اللہ کریم نے فرمایا صرف تہاڈے تے نہیں بلکہ تہاڈے تو پہلے لوگاں تے وی روزے فرض کر دتے گئے اور دوسرا میں پچھلے جمعہ دا تے اس جمعہ دا رب جوڑدا چلا جاواں اللہ کریم نے فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن اے او مہینہ عظمت والا جدے اندر اللہ کریم نے قرآن نازل فرمایا اے قرآن مجید اس مہینے دے اندر اتریا اے مہینہ بڑیاں شانہ والا ہے جو قرآن اتاریا تے اللہ نے اس مہینے دے اندر اے مہینہ سارے مہینہ جو افضل بنایا تے عرش والے اللہ نے اے دے اندر قرآن نازل فرمایا تے عرش والے اللہ نے روزے جیسی ایک فضیلت والی عبادت بتلائی ہے تے رمضان دے مہینے دے اندر اللہ نے انعام فرمایا تے لیلۃ القدر دی رات آئی آئی تے رمضان دے مہینے دے اندر اتنیا فضیلتاں جی جی میرے پیارے بھائی چل دیاں بات سن دیاں چلا جانا دوران خطاب تقریران دے دوران رین دی چلی نہ جاوے صحیح مسلم شریف دی حدیث ہے فرمایا دو بندے انج دے ہونگے کہ جناب جنہ نو لیلۃ القدر دی رات وی معافی نہیں ملے گی اللہ اکبر اللہ اللہ او دو بندے صحیح مسلم شریف دی حدیث اندر انہ دی وضاحت موجود ہے پہلا تے او بندہ ہے جڑا اللہ نال شرک کرنے والا یعنی مشرک بندہ جدو تک شرک دا کام نہ چھڑے شرک تو توبہ نہ کرے تے لیلۃ القدر دی رات دے سجدے وی او دے گناہاں نوں معاف نہیں کر سکدے معافی نہیں ملنی لیلۃ القدر ساری رات چکرا مارے ساری رات سجدے کرے مٹھا رگڑے لیکن تیری ایک لمحے دی بھی عبادت قبول نہیں ہونی اگر دل اندر شرک تیرے اعمال شرک والے تیرا عقیدہ شرک والا شرک کینوں کہندے نے اللہ نو اللہ دی ذات اور صفات اندر اللہ دی ذات وچ کسے نو شریک سمجھنا یا اودیاں صفتاں وچ کسے نو شریک سمجھنا اللہ موت و حیات دا مالک ہے کلا ہی ہے کسے ہور نو سمجھ لینا اللہ رزاق رزق دینے والا ہر اپنی مخلوق نو او دے ٹھکانے دے مطابق اور او دی طبیعت دے مطابق روزیاں پہنچان والا اللہ کلا ہے اور اللہ تبارک و تعالی اپنے بندیاں نو روزیاں پہنچاندا ہے اونوں کہندے نے رزاق اے دا فارسی اندر مانا بندا ہے داتا اردو پنجابی اندر دینے والا عربی اندر موتی عطا کرنے والا کیوں جی او کون ہے بولو کون مشکل کشا اللہ کلا داتا تے صرف اللہ کلا جڑا ہور کسے نو مشکل کشا سمجھے حاجت روا سمجھے داتا سمجھے اللہ تو علاوہ کسے فرشتے نو کسے نبی نو کسے ولی نو کسے جن نو کسے انسان نو کسے جناب آلہ تے ادنا نو جس نو بھی کوئی بندہ ہور کسے دے اندر اس صفتہ شمار کردا ہے او مشرک اور مشرک بندے دی لیلۃ القدر دی رات والی عبادت بھی قابل قبول نہیں ہوئے گی اور دوسرا وہ بندہ ہے جڑا کینا پرور جیدے سینے دے اندر دل دے اندر حسد پرورش کردا ہے کینا حسد دی آگ بڑھ دیے لا حسد کینج دا کی ہو جا حسد کہ ایویں اینو چیز نہیں ملنی چاہی دی اپنے واسطے نہیں اللہ اکبر ہاں جی رشک ہوندا اللہ اینو اے نعمت دتی ہے اللہ مینوں وی عطا فرما دے اللہ ایدی نعمت نو ہور ودا جڑی اینو دتی ہے ہور ودا دے اے رشک اینو کہندے رشک تے حسد ہائے ہائے ایدے کول نہ رہے مینوں رہے میرے کول آوے نہ آوے دے کول نہ رہے ہیں قاری خالد مجاہد صاحب نو جان دے او قاری خالد مجاہد صاحب خطیب نے پتو کی دے او فرمان لگے ایک دن میں بازار جا رہا تے کوڑوں دی پجاروں لنگی ایک بندہ میرے اگے اگے پہ جاندا ہے او کہندا ہے اللہ اے پجارو دے دے کھاں تے جے نہیں دینی تے تھلے ہی دے دے لو حسد دی اخیر نہیں اندازہ لاؤ اس طرح دے بھی لوگ حسد بھی ون سونے طرح طرح دے حسد
اللہ اکبر اللہ اللہ میرے پیارے بھائیو ایک قاعدہ نہ بندے دی نماز رہندی او دے نامہ مال اندر نہ او دی حجا رہندیاں نے نہ او دے روزے نامہ مال وچ نہ صدقے خیرات کرنے او حسد کرن والے دی تے دنیا تے آخرت دونوں جہان ہی برباد ہو جاندے نے دونوں جہان کیویں برباد ہو جاندے جے بارے حسد کرنا او دے تک گل پہنچے گی او دے کاغذاں چ تو گیا کیوں جی جے سامنے حسد کردا پیا او دے وی کاغذاں چ گیا تیرا کوئی مول نہیں پیندا پورا بالکل ایک زیرو پوائنٹ تے تو آ گیا ہے تیرا کوئی قدر نہیں تیری کوئی عزت نہیں کوئی تیرے اندر کسی قسم دی تیری جناب کوئی آو بھگت کوئی کسی قسم دی نہیں ہوئے گی دل دے اندر احترام نہیں ہوئے گا تے آخرت بھی برباد ہوگی جدو نیکیاں دا پلڑا ہی خالی ہو گیا اندازہ لگاؤ اے دو کام انج دے نے جڑا غیبتاں کرن والا چغلیاں کرن والا اور دوسرا بندہ اللہ دے نال شرک کرن والا لیلۃ القدر جیسی رات آوے ساری رات عبادت کرے اونوں معافی نہیں جنی دیر تک اے دو کام نہ چھڑے میں تے کہندا ہوں نا جدو لیلۃ القدر دی رات آ جاوے ہاں جی مغرب تو پہلے جناب اس بندے کول چلا جا جدی تو غیبت کر چکے ہیں ہاتھ جوڑ کے معافی مانگ لے میں کہنا تو گل شروع کرے گا تیرے ہتھاں نوں پھڑ لے گا کیوں جی گیا ریا تو ریا بندہ کہے گا تیرا آنا ہی قبول ہے کیوں جی بس تیرا آنا ہی معافی ہو گیا سونے بس دو نفل بھی پڑھ لو تیری رات دی عبادت قبول ہے وہ دو نفل بھی کام آ جان گے ہاں ہاں جی میرے پیارے بھائی توجہ فرمانا ذرا میرے اور تہاڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا ارشاد گرامی صحیح مسلم شریف دی حدیث ہے میرے اور تہاڈے پیارے پیغمبر نے فرمایا اللہ دے نبی فرما دے رہے قرآن تے رمضان دا رب جوڑ دیا ہوا فرمایا الصيام والقرآن يشفعان للعبد يوم القيامة فرمایا روزہ اسیام روزے نو کہندے نے اور قرآن سمجھدے ہو تے ترجمہ جاندے ہو یعنی روزہ تے قرآن اللہ دے حضور قیامت والے دن سفارشی بن جان گے ایڈوکیٹ بن جان گے یقول الصیام ای رب منات الطعام والشوا روزہ کہے گا اللہ جی میں نو نیکیاں تو روک رکھیا اللہ سنیا ہیں جی نیکیاں کیڑیاں جڑیاں روزے تو علاوہ جائز سن نیکی سمجھا جاندا سی لیکن روزے دی حالت اندر نو گناہ سمجھیا جان لگا یعنی دن نو کھانا پینا جناب اپنے بچیاں نو کھلانا اور اسی طریقے نال دن نو جناب جڑا کم جائز ہے جناب اللہ اکبر اللہ اللہ اور دن نو روزے دی حالت اندر حرام کر دیتا گیا ہے ازواج کول جانا جی اللہ کریم نے منع فرما دیتا ہے کھانے پینے تو روک رکھے ہے مرضیاں کرنے تو شہوا ایدہ مانا مرضیاں کرن تو روک رکھے آئے اللہ اکبر روزہ کہے گا اللہ میں روزہ ہی سان جنہیں نو کھانے پینے تو روک رکھیا تے مرضیاں کرنے تو روک رکھیا فشفعنی فی اللہ اید بارے اندر میری سفارش نو قبول فرما لے اجے تک وکیل سبائی جرا سیام روزہ اے جرا کاری ریا ہوئے گا اللہ دی دالت اندر ایم جناب دلائل پیش کاری ریا ہوئے گا ادرو ویا قول القرآن قرآن آ جائے گا کہے گا ای ربی منعت النوم باللیل اللہ میں نو رات نو نیندر تو روک رکھیا دن نو کما کارا دا تھکا ماندا آندا سی نیند پیاری نہیں کردا سی نماز تراوی اندر تے قرآن سن لگ جاندا سی ویسے بیان گندا درس و تدریس دے سلسلے قرآن سندا سی آپ بھی قرآن پڑھدا رہندا نیند پیاری نہیں کیتی اللہ نے میرے نال پیار کیتا ہے ہن میں آ گیا تیرے حضور دلائل لے کر کے آ گیا وکیل صفائی بن کر کے آ گیا یہ کہے گا فشفعنی اللہ میری سفارش قبول فرما لے حدیث پاک اندر آندا قال فیشفعان انہ دعا دی سفارش قبول فرما لئی جائے گی
دونا سفارشیاں دی سفارش قبول ہو جائے گی. اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جیڑا بندہ بغیر کسی شرعی عذر دے ایک روزہ چھڑ دیندا ہے, فرمایا ساری عمر پوری زندگی روزے رکھدا رہ جاوے ایک روزے دے ثواب دی کمی نو پوریاں نہیں کیتا جا سکدا. اندازہ لگاؤ ایک روزے دے جناب ثواب دی کمی نو پورا نہیں جے کیتا جا سکدا. الغرض میں عرض کر رہا سا جناب میرے پیارے ویر جڑے بچے روزہ رکھ سکدے نے نبھا سکدے نے انہاں نو روزہ رکھ لین دینا چاہیدا اے. روزہ رکھ لین دیا کرو کیوں جو بخاری دی اندر حضرت عمر رضی اللہ تعالی عنہ دا قول حضرت جناب علامہ محدث امام حافظ جناب حافظ حدیث محمد بن اسماعیل بخاری رحمت اللہ علیہ نے اپنی صحیح بخاری دی اندر نقل فرمائے حضرت عمر رضی اللہ تعالی عنہ سارے قید رضی اللہ تعالی سیدنا عمر نے روزیہ دے مہینے دے اندر ایک نشہ باز نو درے لگائے کوڑے لگا دے آیا فرمایا او کم بختا روزیہ دے مہینے دے اندر شراب پینا ہے حالانکہ ساڑے تے بچے بھی روزے نال نے بچیاں نے بھی روزے رکھے ہوئے دا مطلب اے ہوئی استنباط کیتا امام بخاری نے حضرت عمر دے سا فیل تو اس قول تو کہ جناب روزہ بچے رکھ لینا چاہن اگر نبھا سکدے ہون تے روزہ انہاں نوں رکھ لین دیا کرو. سبحان اللہ. جی میرے پیارے بھائی توجہ فرمانا جانا ذرا غور نال بات نو سنیا جے جناب میرے اور تواڈے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے تیرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی رمضان المبارک دے جناب پیارے نبی صلی اللہ علیہ وسلم میرے پیارے پیغمبر رمضان المبارک دے جناب آخر دے دن رمضان المبارک تو پہلے پہلے جدو کہ جناب شعبان دا مہینہ گزرے آئے میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے شعبان دے مہینے دے اندر اللہ دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم زور نال کہہ دو ذرا صلی اللہ علیہ وسلم ایویں صحابہ کرام اندر کھڑے ہو گئے شعبان دے آخری ایام دے اندر جویں اے دن گزر دے پہنے شعبان مہینے دے آخری ایام اللہ دے پیارے نبی مسجد نبوی دے اندر کھڑے ہو گئے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے بلیغ خطبہ ارشاد فرمایا بڑا ہی مختصر تے جامع خطبہ ارشاد فرمایا اللہ دے پیارے نبی فرمانے یا ایوہ الناس قد اضلکم شہر عظیم اے لوگو تہاڈے اتے بڑا ہی عظیم مہینہ سایہ فگن ہون لگیا ہے اپنا رحمت دا سایہ کرن لگیا ہے. اللہ دے نبی نے فرمایا پہلا جملہ شعر العظیم شہر العظیم واہ جی واہ. جی جی دوسرا جملہ اللہ دے نبی نے فرمایا شہر مبارک اے مبارک مہینہ اسے واسطے رمضان المبارک اسے واسطے رمضان المبارک آکھیا جاندا ہے. جی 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 شہر مبارک اے برکتاں والا مبارک مہینہ تواڈے تے آن لگیا اے شہر فی لیلۃ اے جیسا مہینہ جدے اندر اک رات خیر من الف شہر جیڑی ہزار مہینے نالو بہتر واجیوا فرمایا اک رات جیڑی ہزار مہینے نالو بہتر
اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہاں جی ایسا بہیما ہے میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دا ارشاد ہے حضرت فرما دے اس مہینے دے اندر تیرا خرچ کرنے دا ثواب نیکیاں دا ثواب جڑے جڑے عمل کرے گا اللہ 70 گنا ثواب وٹھا کے تیرے نامہ اعمال اندر درج فرما دین گے 70 گنا ثواب اللہ اکبر اللہ یہ بڑھا دیتا جاندا ہے یعنی فرض دا ثواب 70 گنا زیادہ تے نفل دا ثواب فرض دے برابر نفلی باتاں بھی زور نال اور پورے اہتمام نال روزے وچ کرنیاں چاہیدیاں نے او دا ثواب اللہ فرض دے برابر عطا فرما دیندے نے اللہ اکبر میرے تیرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایسا مہینہ ہے وہو شہر الصبر والصبر ثوابه الجنہ کیسا کیسا جملہ اللہ دے نبی نے ارشاد فرمایا آپ نے فرمایا مہینہ صبر والا مہینہ تے صبر دا بدلہ اللہ نے جنت رکھے آئے والصبر ثوابه الجنہ ہن صبر جڑا صبر دا بدلا کیے فرمایا او جنت دینا اور نال ہی فرمایا وہ ہوا شہر المواسات اے غم خاری دا مہینہ یعنی درد والا مہینہ پتہ لگدا ہے بھوکے کیویں بھوکاں گزار دے نے کیوں جی روزہ رکھیا ہوئے نا بھوکیاں نال مواسات یعنی غم گساری جناب بھوکیاں دے نال بہت زیادہ ہمدردی شروع ہو جاندی ہے نا بندہ آپ بھوکا رہندا ہے بندے نوں پتہ چلدا ہے بھوکیاں دی بھوک دا اندازہ لگایا جاندا ہے ہمدردی دا مہینہ ہے ہر بندہ ایک دوسرے نال ہمدردی کرے گا اور نال فرمایا وشهر يزاد فيه رزق المؤمن فرمایا ایسا مہینہ ہے ایدے اندر مومن دا رزق ودا دتا جاندا ہے غریب تو غریب گھرانے دے اندر میں تے تجربہ کیتا ہے روزیاں چ افطاری دے ٹائم وی سحری دے ٹائم وی کافی کافی گھراں چ مہمان وی آئے گئے وی جڑے رہندے نے روزیاں دے مہینے چ کوئی اللہ دی کوئی رحمت ہی ایسی ہوندی ہے تے پھر بھی دسترخواں پرے دے پرے رہ جاندے نے کیوں جی مکدا ہی نہیں رزق ودا ہی چلا جاندا ہے جنہ استعمال کردے ہو جنہ کھاندے ہو جنہ کھواندے ہو ہاں جی اللہ اکبر افطاریاں تے سحریاں دے ٹائم لیکن رزق پھر نہیں مکدا ایویں پرے دے پرے جناب دسترخواں رہندے نے اتنا اللہ رزق فراغ کر دیندا ہے اللہ اکبر اللہ اللہ جی میرے پیارے بھائی فرمایا وا شہر یزاد فیہ رزق المؤمن مومن دا رزق ودا دیتا جاندا ہے اور نال ہی فرمایا میرے نبی نے افطاریاں کروایا کرو افطاریاں دا بڑا زیادہ ثواب ملدا ہے اللہ دے پیارے نبی جی کتنا ثواب ہے فرمایا روزہ افطار کروانے والے نو روزے دار دے برابر ثواب ملے گا تے روزے دار دے ثواب اندر کمی بھی نہیں کیتی جانی اللہ اپنی رحمت نال ثواب دین گے سبحان اللہ سبحان اللہ جی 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 روزہ افطار کروایا کرو بہانے نالی افطار کروایا کرو اللہ دے نبی جی سارے لوگ افطار کروانے دی سکت ہی نہیں رکھ دے اتنا اہتمام کرن اللہ دے نبی جی غریب بندے کی کرن گے فرمایا لسی دی گھٹ نال پھوکے پانی دی گھٹ نال روزہ افطار کروا دے وے تے تاں وی اللہ روزے دار دے برابر ثواب عطا فرما دے گا مت سمجھیا کر کے جیڑا پانی تینو پانی کوے روزہ چھڈ لے میری طرفوں یا لسی دی گھٹ دے وے تو آکھے لے میں ایدے نال روزہ افطار کس طرح کراں اے غلط بات ہے کیوں جی او اللہ تینو تے اجر پورا ملنا ہی ملنا اس غریب نو بھی ثواب مل جائے گا تیرے روزے دے برابر سبحان اللہ یاد آئے میاں باقر رحمت اللہ علیہ چوک دادو والے رحمت اللہ علیہ روزہ کھولن دا ٹائم ہون والا ہے انہاں دے کول ایک بندہ انہاں دا دوست ایک انہاں دا مقتدی بیٹھا ہویا ہے دو کھجوراں نے مولانا صاحب دے کول دو کھجوراں روزہ چھڈن واسطے او دوویں کھجوراں انہوں نال والے بندے نو دے چھڈیاں کہندے نے میری طرفوں تو روزہ چھڈ لے روزہ افطار کر لے میری طرفوں پھر کہن لگے انہاں دوواں چوں ایک مینوں دے دے
میں تیرا روزہ افطار کرنا میرے روزے دے برابر تینوں بھی ثواب مل جائے گا میرے روزے میرے ثواب وچ کمی نہیں کیتی جانی تو ہی کھجور مینوں دے دیں گا تے جناب تینوں بھی میرے روزے دا ثواب مل جائے گا میرے روزے دے برابر تیرے ہاں جی تیرے ثواب وچ کمی نہیں کیتی جائے گی نہ میرے ثواب اندر کمی کیتی جائے گی ویکھو ایک دوسرے نو آنے بہانے روزے افطار کروا دے لو پہلے انہاں نو کھجوراں دے دیاں ایک انہاں تو لے لئی آپ ہی چھڈ دے پے نے سبحان اللہ اس کھجور دا انہاں نو ثواب ملدا پیا دو کھجوراں انہاں دے چھڑیاں انہاں دا روزے دار دے برابر انہاں نو ثواب ملدا پیا واہ ایک دوسرے نو ثواب اندر بخیلے تو کم نہیں لیندے سن اللہ اکبر ایک دن اذان ہوئی اللہ اکبر حاجی عبد القدوس صاحب نے تھے ٹاٹا فیکٹری اس بازار دے وچ رہندے نے دکان وغیرہ ایک دن دس رہے سن کہندے نے میاں باقر رحمتہ اللہ علیہ او چوک دادو میاں باقر رحمتہ اللہ علیہ ایک دن ستے پہ اذان ہو گئی کسی شاگرد نے کہا استاد جی اذان ہو گئی ہے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان لا الہ الا اللہ ہاں جی او قضائی دین لگ گئے نال نال اذان دے نال نال جملے کئی دین نا دہرائی دے نال قضائی دین لگ گئے آخر تے دعا پڑھی اللہ معاف کرے اللہ قبول کر لے گا اللہ اکبر اللہ کتنا انہاں لوکاں نوں تڑپ سی ایتھے نمازاں رہندیاں رہ گئیاں جڑی لوکاں دے سامنے آمنے پڑدا پھردا ایویں آکھن گے یار مسلمان ہو کے نماز نہیں پڑھدا چل پڑھ لی باقی پرواہ ہی نہیں پانچ دن نہ نوم سیتے وڑ نہ نماز پڑھنا صحیح ہاں جی ایتھے اذان دی وی قضائی اذان دا جواب دین دی قضائی دتی جا رہی اللہ اللہ اکبر اللہ اللہ جی میرے پیارے بھائی توجہ فرمانا ذرا غور نال بات نو سنیا جے میں عرض کر رہا سا میرے اور تواڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر روزے دار ہاں جی کہ جناب کسے جناب روزے دار بندے نو کوئی بندہ کھانا کھلا دیندا ہے ہاں جی رج پیٹ بھر کر کے کھانا کھلا دیندا ہے اور جناب پانی پلا دیندا ہے اللہ دے پیارے نبی نے فرمایا وسقا اللہ من عوضی شربا فرمایا اللہ نو پلائے گا میرے حوض تو حوض کوثر دا جام سبحان اللہ سبحان اللہ اور نال ہی فرمایا لا یسمع حتی یدخل الجنہ اور فرمایا نئی پیاس لگے گی حتی کہ وہ بندہ جنت وچ داخل ہو جائے گا 50,000 سال دا دن ہوئے گا اس دن اللہ دے نبی نے فرمایا میرا حوض ہوئے گا حوض کوثر میرے حوض تو اللہ انہوں جام نصیب فرمائے گا سقاہ اللہ اللہ پلائے گا عقیدے دی تے ونڈ پا دیتی سونے محبوب نے اے نہیں کہ میں پلاواں گا نہیں اللہ پلان دا مطلب اے اللہ جے دے بارے چ میں محمد نو اجازت دے گا ہاں جی او میرے ہتھوں حوض کوثر دا جام پی سکے گا جڑا میرے تک آئے گا جنوں آن ہی نہ دتا گیا بنتی نو مشرک نو درمیان دیوار حائل کر دیتی جائے گی اتھو تک آن ہی نہیں دیتا جائے گا اللہ دے نبی سونے نے فرمایا کہ جناب اللہ اکبر سقا اللہ من حوضی میرے حوض تو اللہ کریم جان نصیب فرمائے گا اور جڑا بندہ قیامت والے دن ایک وری پی لے گا لا یزمع حتی یدخل الجنہ نہیں پیاس لگے گی حتی کہ جنت داخل ہو جائے گا یعنی حوض کوثر دا جام ملے گا انو جڑا جنتی ہوئے گا دوسرا ترجمہ یہ ہے فرمایا وَهُوَ شَارٌ أَوَّلُهُ رَحْمَةٌ وَأَوْسَطُهُ مَغْفِرَةٌ وَآخِرُهُ مِنْ عِتْقٍ مِنَ النَّارِ وَآخِرُهُ عِتْقٌ مِنَ النَّارِ پہلا حصہ رحمت والا دوسرا دہاکا مغفرت والا تیسرا دہاکا جہنم دی آگ تو گردنا آزاد کروانے والا اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا پورا سال جنت سمردی رہندی ہے جنت نو سواریا جاندا ہے پورے دا پورا سال جنت سمردی رہندی ہے سمردی رہندی ہے جدو رمضان المبارک دی پہلے
علی رات آندی اے اللہ دے عرش دے نیچے ایک پاکیزہ خوشبودار مشیرہ نامی ہوا چل دیے او ہوا جنتی درختاں دے پتیاں نالوں گزر دیا ہویا جڑی دلکش تے خوبصورت آواز پیدا کر دیے اس آواز نو سن کر کے جنت دیا حوراں بالا خانے دے اندر چڑھ جاندیاں نے کھڑکیاں دے اندر ہاتھ پا کے لٹک جاندیاں نے تے آوازاں لاندیاں نے کہ ہے کوئی انج دا جڑا اللہ دے سامنے ساڈی درخواست پیش کرے کہ اللہ ان روزے داراں دے نال ساڈے نکاح کر دےوے اللہ اکبر اللہ روزے دارو اتنے خوش قسمت ہو تہاڈے واسطے تے اللہ نے گزرن جنت دے داخلے واسطے دروازہ ہی وکھرا بنایا ہے وی آئی پی مقام وی آئی پی دروازہ تہاڈا وکھرا ہی شان ہوئے گا وکھرا ہی مقام ہوئے گا روزے داراں نوں حکم ہوئے گا روزے دارو باب الرجان دی طرف گزر جاؤ جنت وچ داخل ہو جاؤ اے جناب سارے دے سارے روزے دار اودے وچ داخل کر دتے جان گے داخل ہو جان گے دے بعد دروازہ بند کر دیتا جائے گا اور کوئی بندہ اس دروازے تو داخل ہو نہیں سکے گا اے اس دروازے تو داخل ہون دا گویا کہ پاس اے بندے کول کے کیوں جی اللہ اکبر سرٹیفکیٹ ہے روزہ ایک سرٹیفکیٹ ہے اس دروازے تو داخل ہو واسطے اللہ دے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جدو یہ بات فرمائی صحابہ پوچھتے نے سونے آئے کیڑی رات ہوئے گی جدو یہ آواز لگ دیئے اللہ دے پیارے نبی جی اے کیڑی رات جدو آواز لگ دیئے کہ جنت دے دروازے کھول دیو امت محمدیہ دے روزے داراں واسطے جہنم دے دروازے بند کر دیو اللہ دے پیارے نبی نے فرمایا رمضان المبارک دی پہلی رات اجے روزہ رکھیا دی چند نظر آ گیا مغرب دے ٹائم کیوں جی روزہ رمضان شروع ہو گیا ادھرو اعلان شروع ہو گئے نے کہ جہنم دے دروازے بند کر دیتے جان گے جنت دے دروازے کھول دیتے جان گے بلکہ حدیث دی ترتیب ہے کہ جنت دے دروازے کھول دیتے جان گے جہنم دے دروازے بند کر دیتے جان گے پہلے خوشخبریاں پھر ڈرانے والی بات پہلے بشیر تے بعد اندر نذیر نبی پہلے جنت دیاں بشارتاں دین والے بعد جہنم دی اگ تو ڈرانے والے پہلے اللہ کہندا ہے روزے دارو خوش ہو جاؤ تہاڈے واسطے جنت دے دروازے کھل گئے نے روزے دارو نیک لوگو خوش ہو جاؤ جہنم دے دروازے بند کر دیتے گئے نے نا اللہ اکبر اللہ میرے تیرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ہے من قال لا الہ الا اللہ ختم له دخل الجنہ جس بندے نے کہہ دیتا نا کی کہہ دیتا بولو کبھو تسی بھی من قالا لا الہ کہہ دو سارے کہہ دو لا الہ الا اللہ بس ایتھے دا آخری کلام یہ ہویا لا الہ الا اللہ ختم لہو بس ایتھے تے او دا خاتمہ ہو گیا دخل الجنہ جنت وچ داخل ہو گیا او اپنیاں نیکیاں تے فخر نہ کریا کر نیکیاں تے ترایا نہ کر اپنیاں نیکیاں لوگاں نوں نہ دسیا کر ترغیب واسطے کوئی گل دسنی جائز وی بن جاندی مطلب کوئی آکھے فلاں بندہ کیوں دسی انہیں دس کے کیوں کیتا کام کیوں جی ہے اللہ اکبر ترغیب واسطے کہ دوسریاں نوں وی ایک جناب ایک شوق پیدا ہوئے گا کوئی نیکی دا کام کرنا وکھا کے کرنا دل چ ارادہ یہ ہوئے کہ دوسریاں نوں وی ثواب دا موقع مل جائے تے پھر اے وکھا کے وی کام کرنا ثواب بن جاندا ہے ڈبل ٹرول ثواب دا جناب ذریعہ بن جاندا ہے لیکن جناب میں عرض کر رہا کہ میرے پیارے ویر ہاں جی بس بندے نے کلمہ پڑھیا آخری لا الہ الا اللہ دے تے خاتمہ ہو گیا تے داخل الجنہ وہ بندہ جنت وچ داخل ہو گیا کسے ماڑے بندے نو او کسے تے مور نہ لا
کسی نو انجنا کہتے جا نمی ہے افلان جے پامے جڈا مرضی کافر تو کافر مشرک تو مشرک کیوں نہ ہوئے کیوں جی ہو سکتا ہے مرن تو پہلے انہوں توحید والی نعمت نصیب ہو جائے کلمہ پڑھ نالو دے سارے گناہ مٹ جانو جنت وچ داخل ہویا پھر تو انہوں جہنمی کہہ کے جہنم دا وارث صاحب بن جاوے وڈیاں نمازاں پڑھن والا روزے رکھن والا حجا کرن والا ہاں ہاں اس معاملے دے اندر بہت زیادہ احتیاط ہے میں ایک حدیث پڑھ رہا سا اللہ دے پیارے نبی سونے نے فرمایا جیڑا بندہ کسی نو کافر کہندا نا کافر اگر او بندہ کافر نہیں اللہ دیاں کاغذاں چ تے کافر کہن والا تے پکا کافر ہے اندازہ لاؤ کتنا بڑا جرم ہے کسی بندے نو کافر کہہ دینا اللہ اللہ اکبر اللہ اللہ اکبر میرے مولانا اللہ اکبر اللہ مولانا محمد علی لکھوی رحمت اللہ علیہ ایک پروگرام تو واپس آئے ادھر جلوس کڈی پینے لوگ جلوس کڈی پینے اور جلوس دے وچ بندیاں نو پھڑ پھڑ کے کہندے پینے آخ مرزائی کافر آخ مرزائی کافر مولانا صاحب نو بھی پھڑ لیا ہیں جی کہندے نے آکھو کافر کہندے نے میں کسے نو کافر نہیں کہندا مینو میرا دین اجازت نہیں دیندا مینو میرا محبوب اجازت نہیں دیندا میں کسے نو کافر نامینیٹ کر کے کہہ دیاں او کافر نہ ہوئے کیوں جی او کلمہ پڑی پیا ہوئے میں انو کافر کہہ دیاں کیوں جی اللہ اکبر لوگاں نے پھڑ لیا کھچنا مارنا کٹنا شروع کر دیتا لیکن بعد وچ لوگاں نے دسیا جڑے جان دے سوئے تے حضرت صاحب لکھوی نے اللہ دے بندے ہو تے لوگ پراں ہو گئے گل کرن دا مقصد کئی بندے اتنا ڈر دے نے حالانکہ جیڑا بندہ سی کہنے آ جیدے تے نام لکھ دیتا گیا جیڑا نبی دی ختم نبوت دا قائل نہیں جیڑا بندہ نبی صلی اللہ علیہ وسلم دی ذات دے مقابلے چ کسے ہور ذات نو آلہ سمجھدا ہے پیارے نبی دی حدیث اور بات دے مقابلے چ کسے ہور دی حدیث نو وقت والا پاوے کسے نبی دی بات نو آلہ سمجھے او بندہ دائرہ اسلام تو خارج مسلمان ہو سکدا او مسلمان نہیں ہو سکدا لیکن ہاں جی نام لے کے ایک او دا عقیدہ بیان کر کے کہہ سکدے ہو اے کام کرن والا مشرک ہے اے کام کرن والا کافر ہے کیوں جی نام لے کے برائے راست کہن تو گریز کرنا چاہیے ایتھے تے ایویں او کافرا ایویں جناب صرف نہ چل زبان دا ایک تکیہ کلام ہی بن گیا اللہ معاف کرے اللہ سنو معاف فرمائے یہ بہت غلط جگر تے اسی لوگ چل گئے علم دی کمی کمزوری ہے ساڈے اندر ادھر ویکھنا میں عرض کر رہا سا کہ میرے اور تہاڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا حضرت فرما دے رہے کہ جڑا بندہ ہاں جی جس بندے نے جناب ہاں جی اللہ دے پیارے نبی نے فرمایا روزہ رکھے آئے ابتغاء لوجہ اللہ دی رضا واسطے ختم لہو ادے تے خاتمہ ہو گیا دخل الجنہ جس بندے نے صدقہ کیتا ہے صدقہ کرنے تو بعد وہ فوت ہی ہو گیا دخل الجنہ جی جی میرے پیارے بھی غور نال بات نو سن دیا جانا حدیث پاک اندر آندا ہے عملاں دے درجے اللہ نے ست بڑھائے نے وقت جو میرے کول تھوڑا رہ گیا ہے فرمایا عملاں موجبان دو عمل واجب کر دینے والے وہ عملاں بیم سالیا دو عمل برابر برابر پنجو عمل و عمل پی اشری ام سالیا دس گنا جدا درجہ ودا دیتا جاندہ ہے یعنی سات درجے اللہ نے عملان دے بڑھائے نے سواب دے اعتبار نال گل سمجھ دے پہ ہونا یعنی پنجو درجہ تے ہو گیا ہے نا و عمل پی اشری ام سالیا فرمایا جناب ایسا عمل جڑا دس گنا ودا دیتا جاندہ ہے چھو عمل ہو گئے جدا سات سو گنا تک ثواب ودھا کیوں دے نام عمال اندر لکھ دیتا جاندہ ہے اور ستواں عمل جتا ہے لا یعلم ثواب عمله الا اللہ فرمایا او دا ثواب او عمل دے کرن والا بھی نہیں جاندا کون جاندا او دا ثواب صرف اللہ الا اللہ صرف اللہ ہی جاندا ہے فرمایا دو عمل واجب کر دینے والے جس بندے نے شرک کیتا تے فوت ہو گیا واجب اللہ النار او دے واسطے جہنم واجب ہو گئی جس بندے نے زندگی چ شرک نہیں کیتا فوت ہو گیا واجب اللہ الجنہ او دے واسطے جنت واجب ہو گئی جتنا مرضی گناہگار ہے ایک نہ ایک دن
گناہاں دی سزا بھگت کے جہنم وچوں نکال لیا جائے گا جڑا مشرک نہ ہویا جنت وچ داخل کر دیتا جائے گا جنت واجب ہے اودے واسطے کیوں جی اگر گناہاں دی وجہ کر کے جہنم میں چلا بھی گیا سزا بھگتنے دے بعد پھر جنت تے جائے گا جڑا مشرک نہ ہویا مشرک بندہ تھوڑا جا بھی شرک کرن والا عقیدے دا زیادہ خیال کرو تھوڑا جا بھی شرک کرن والا بندہ او دے واسطے جنت جہنم واجب ہو گئی شرک دی حالت اندر فوت ہو گیا بس پھر ابد الاباد جہنمی جہنم وچوں کبھی بھی نہیں نکالا جائے گا وما هم بخارجین من النار جہنم سے مشرک کبھی نہیں نکالے جائیں گے اور دو عمل برابر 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 دا کی مطلب اللہ اکبر اللہ گناہ کر لیا ہے بندے نے سن ذرا گناہ کر لیا ہے پہلے ارادہ کیتا ہے گناہ نہیں لکھیا گیا گناہ سرزد ہو گیا ہے 6 سیکنڈ 6 ساعات 6 سیکنڈ اللہ نے حکم دیتا ہے کھبے کندے تے بیٹھن والے فرشتے نو جڑا گناہ لکھدا ہے ڈائری لکھ رہا ہے کہ قلم چک کے رکھے 6 سیکنڈ جے بندہ توبہ کر لوے معافی مانگ لوے اللہ کہندا لکھن دی لوڑ ہی نہیں نہ لکھ میرے بندے دے نام آما وے اللہ دی رحمت کتنی ہے تے 6 سیکنڈ گزر گئے پھر بھی بندے نے توبہ نہیں کیتی شرمندہ نہیں ہویا گناہ ایک ہویا تے ایک لکھ دیتا گیا نیکی دا ارادہ کیتا ہے نیکی ایک لکھ دیتی گئی برابر برابر دو عمل کیوں جی ثواب دے اعتبار نال برابر برابر تے پنجواں عمل اے ہے جڑا 10 گنا ودا کے جڑا بھی عمل کرے گا اللہ 10 گنا ودا کے تیرا نام اعمال چ لکھ دے گا امت محمدی آواز تے اعزاز ہے کیوں جی پڑھو گے 5 نمازاں سنیا نا معراج النبی والے واقعے چ واقعہ معراج النبی چ پڑھو گے 5 نمازاں ثواب 50 دا ملے گا سبحان اللہ جی 10 گنا اللہ دی راہ دے اندر خرچ کرنا سبحان اللہ یہ مشکل کام لیکن اللہ کہندا 700 گنا بدھا کے نامہ مال اندر ثواب لکھ دیتا جائے گا اور نال ہی فرمایا 6 7واں عمل ہے فرمایا اور روزہ ہے جد بارے اندر فرمایا لا يعلم ثواب عمله الا الله اللہ دے علاوہ او دا ثواب جاندا ہی کوئی نہیں اللہ فرماتے ہیں الصوم لی وانا اجزی بہ روزہ میرے واسطے میں یہ دی جزا تا فرماواں گا رمضان المبارک دا چن آ گیا اور جناب ادرو اعلان ہو گیا وسفیدت الشیاطین ومرادت الجن جناب جو شیطان بھگا دیتے گئے جکڑ دیتے گئے جنہاں نو بھگا دیتا گیا ہے شیطان بن دیتے گئے نے حکم ہوندا اعلان ہوندا یا باغی الخیر اقبل یا باغی الشر اقسل اے نیکیاں کرنے والے اقبل اگے ود ود کے نیکیاں کر اے برائیاں کرنے والے رک جا رک جا اے روزے دے مہینے دے اندر رک جا الغرض میں دسنا تے جانا بات لمبی نو 2 منٹاں دے اندر آخر تے انج دے جنار سمیٹیے نا مومن علی موسم بہار آیا اے بن کے پھلاں دی مہکار آیا اے مومن علی موسم بہار آیا اے بن کے پھلاں دی مہکار آیا اے مومن دے رزق بتھان آیا اے سارے گناہاں نو مٹان آیا اے تیرے میرے دل دا قرار آیا اے مومن علی موسم بہار آیا اے پھر میں کیوں نہ کہ زندگی چ ماہ رمضان آیا جے ستیاں نصیباں نو جگان آیا جے ماہ غفران ماہ غفران من تھار آیا اے مومن علی موسم بہار آیا اے لوگو برکات دا عظیم سایہ اے حدیثاں پڑھیاں سن نا ساریاں دا خلاصہ تے ترجمہ بیان ہو رہے اے لوگو یا ایوہ الناس قد اضلکم شہر عظیم لوگو برکات دا عظیم سایہ اے دوزخ تھی کرنے آزاد آیا اے لے کے اخوت پیار آیا اے ایک بندہ الچنا چاہندا اے روزے دار کو کہندا اے انی صائم میں روزے نالا تیرے نال لڑ نہیں سکدا واہ جی واہ
کتنا پیارا قوت پیار والا مہینہ ہے لے کے قوت پیار آیا ہے مومن علی موسم بہار آیا ہے پہلا حصہ رحمت انعام ہندی ہے دوجا حصہ بخشش عام ہندی ہے پہلا حصہ رحمت انعام ہندی ہے دوجا حصہ بخشش عام ہندی جے قسمت دے وچ غم خار آیا اے مومن علی موسم بہار آیا اے تیجا حصہ مہربانیاں خدا دیاں دوزخ تھی رب دیو دا آزادیاں تیجا حصہ مہربانیاں خدا دیاں دوزخ تھی رب دیو دا آزادیاں لے کے برکات بے شمار آیا اے مومن علی موسم بہار آیا اے رکھ لیے روزے تے قرآن پڑھیے لگی سیڑھی جنت آندی آئیے چڑھیے نیکیاں دا بن کے امبار آیا اے مومن علی موسم بہار آیا اے پھر میں کیوں نہ کہا دی سان دا ترجمہ جندرے شیطان تھی لگائے جاندے نے جنتاں باغات بھی سجائے جاندے نے اللہ اکبر اللہ اللہ جندرے شیطان تھی لگائے جاندے نے جنتاں باغات بھی سجائے جاندے نے جنتاں لی کرن تیار آیا اے مومن علی موسم بہار آیا اے بن کے پھلاں دی مہکار آیا اے مومن علی موسم بہار آیا اے دے کام واسطے اللہ اتنے ہی تواڈے رزق ودا دے گا جڑا کام تواڈا لکھاں چ نہیں ہوندا انشاءاللہ اللہ روپیاں چ کر دے گا اللہ دے فضل نال میرے دوست سبحان اللہ جی اس بہت بڑے نظام نو تساں دوستاں دی محبت نال پیار نال ماشاءاللہ اتقا لگدا پیا اللہ دی مہربانی نال سی لوگ تامن کر دیو نظام چلدا پیا ماشاءاللہ اللہ تعالی تانوں بڑیاں عزتاں دےوے جڑا بندہ غریب 100 روپیہ دین جو گیا اللہ انو کئی ہزار عطا فرماوے جڑا ہزار روپے دیندا اللہ لکھاں تے گیم دی پہنچا دےوے اگر امیر بننا چاہندے ہو پھر اللہ دی راہ اندر خرچ کریا کرو کھلے دل نال خرچ کریا کرو ہاں جی اللہ اکبر اللہ اگر جیباں چوں خالی کر کے اللہ دے گھر واسطے دے دیو گے جیباں خالی کر دیو گے اللہ تہاڈی جیباں بھر دے گا او بلال کتنے امیر سن اللہ دے نبی نے فرمایا سی انفق یا بلال فلا تخشى من ذل عرش اقلالا او خرچ کر بلال اے بلال خرچ کر اللہ عرش والے دی طرفوں کنگال ہون دا ڈر نہ کر تینوں ڈر نہیں ہونا چاہیدا کہ اللہ عرش والا تینوں کنگال کر دے گا نہیں اللہ امیر بنا دے گا اللہ اکبر اللہ اللہ میرے پیارے بھائیو ایک تے مسئلہ سن لو کہ زکات والا مسئلہ ہے زکات فیکٹری دے اوتے جڑی زمین خریدی ہے او دے تے زکات نہیں فیکٹری تعمیر کیتی ہے او دے تے زکات نہیں جڑی اوتھے مشینری لائی او دے تے زکات نہیں جنہ تیرا پیسہ کئی بندے کہندے نے سال پورا پیسہ پیا رہے تے او دے تے زکات ہے ایک بندہ عرب پتی بندہ سال او دا بھی پیسہ نہیں پیا رہندا بینک وچ کیوں جی آئی چلائی رہندی پھر زکات والا تے مسئلہ ہی مک گیا کیوں جی نہیں جتنا پیسہ تیرا سرکولیشن اندر چل رہا ہے او کروڑے او 10 لاکھے او 10 کروڑے او دی زکات دینی ہے سال بعد زکات دا فلسفہ ہے کہ تو زکات دیں گا سال بعد جس غریب بندے نو زکات دیں گا نا کوئی آٹا دانا لے گا کوئی کپڑا لے گا تے وڈے وڈے بندے کو ملنا والے کو فلور ملنا نے کو کیدیاں ملنا نے کوئی جناب کپڑے دیاں ملنا نے کوئی ہودریاں نے کوئی ڈائنگا نے کیوں جی او زکات نا اوہی زیادہ زکات دے سکدے نے جنہاں کول پیسہ ہے اگلے سال تک پھر لوگ دکان تو کپڑا لین جان گے تے دکان والے انہاں دی مل چو کپڑا خرید کے رکھی پے ہون گے او جناب پھر مڑ کے ڈبل تربل ہو کے پیسہ پھر انہاں کول پہنچ جائے گا اگلے سال پھر پیسہ اوتھے زکات دا فلسفہ ہے پیسہ پھر اوتھے پہنچ جائے گا سود او پیسہ پیا رہندا ہے اک جگہ تے اونوں زنگ لگ جاندا سڑ جاندا ختم ہو جاندا ہے سود ختم کر دیندا ہے دولت تے معیشت نو برباد کر دیندا ہے زکات نال معیشت ودھدی ہے پیسہ ودھدا ہے اے سرکولیشن دے وچ چلدا رہے نا پانی
پانی چلدا رہے تے گندا نہیں ہوندا بدبو نہیں آندی کیوں جی تے جدو کھڑا رہے تے گندا ہو جاندا ہر بندہ نک رپیٹ کے چلے گا اودی عزت نہیں رہندی اودا احترام نہیں رہندا اودا حسن برباد ہو جاندا ہے اودے اندر کوئی خاصیت نہیں رہندی کوئی اونوں چاہے گا نہیں کوئی اونوں خریدے گا نہیں کوئی اونوں لوے گا نہیں ہن جی کوئی اودے قریب نہیں بیٹھے گا کیوں جی چلدے پانی تے ہر کوئی کہندا کیا بات یار بھاریاں آ گئیاں پیتے ٹھنڈے ہی پی گئیاں یار کمال ہو گئی نہاتا ہے تے کیا بات ہے جناب موج بن گئی چلدا پانی اس واسطے پیسہ زکات دا فلسفہ ہے کہ سرکولیشن اندر پیسہ رہندا ہے تے او پیسہ ودھدا رہندا ہے ٹھیک ہے زکات 7.5 تولے سونا ہوئے تو دے زکات لگ ہوئے ٹھیک ہے بھائی اس طریقے نال پیسہ جڑے نے بندے کولے اگر 10,000 روپیہ بھی ہوئے نا او دے چ زکات دینی چاہی دیئے آ جڑا گھر دا مکان ہے نا او دی زکات نہیں مکان بنیا او دی زکات نہیں رہندے او دے بعد جے تسی خریدو فروخت واسطے پلاٹ وغیرہ لے رہے نا تہاڈے ذاتی پلاٹ نے تے اور جناب جا کاروبار کر رہے ہو پھر کاروبار جنہ پیسہ لگیا او دی زکات دینی جے او دی زکات دینی ہے 10,000 تو ہی زکات شروع کر دیو تھوڑے تو تھوڑا 10,000 چ کنی زکات بنے گی بھی 100 دے وچوں 2.5 روپے اندازہ لاؤ 10,000 چ کنی زکات بنے گی 1,000 چو کنی بن گئی 25 روپے بن گئی نہ 250 بن گئی سیدھی کیوں بھائی فاروق ماشاءاللہ ساڈے مہمان خصوصی تشریف لے آئے نے لاہور تو جمعہ پڑھن واسطے صرف آئے نے ماشاءاللہ لے 250 روپے تے کی ہے کہ 250 بن دی ہے نا 10,000 چو لے انی کی زکات دے دے تے اگلے سال تک تیرا 10 دا 20 ہویا پیا ہوے گا انشاءاللہ اللہ دے فضل نال اللہ پیسے خرچ کرن والےاں دے پیسے بدھاندا ہے اے اللہ دا وعدہ ہے اللہ دین والےاں نوں دیندا ہے زکات دا مسئلہ ہے دوسرا زکات دے بارے اندر اس سال اپنے دوستاں نوں اپنے احباب نوں ساریاں نوں کہو اپنے ہتھی تے دے کے جاؤ رسید لے کے جاؤ لگی ویکھ لو اللہ دی مہربانی نال بچے بھی پڑھ دے پے نے طالب علم موجود نے سکول دی تعلیم بھی بچیاں دی جاری اور ساری یہ حفظ بھی کر دے پے نے اللہ دے فضل نال اور جگہ دی خرید دے وچ اسی پیسے دینے نے کتنے کہ صرف 4 کروڑ روپیہ دینا ہے کتنے دینے نے صرف اونلی 4 کروڑ صرف 4 کروڑ روپیہ صرف دینا سی نا اللہ دی مہربانی نال اللہ تسی کہو گے صرف کہی جاندے ہو جے ہاں جی انشاءاللہ صرف ہی کہی جاندے اللہ تعالی نے انشاءاللہ وہ دن لیانا ہے کہ اسی ہاں جی اسی کہنا جی 1 روپیہ بھی نہیں دینا اللہ دے فضل نال انشاءاللہ وقت آئے گا اللہ دی مہربانی دے نال اس واسطے زکات فنڈ اپنے دوستاں دا اپنا احباب دا سارے دا سارا اس ویری ابتدا ہے پہلے تکا لانا پینا ہے تہانوں ہر بندے نوں محنت کرنی پینی کوشش کرنی پینی ہاں جی ورنہ اللہ ایک بندے نوں توفیق دے سکدا ہے تے باقیاں نوں کوئی اور بندہ سارے پیسے مینوں کی ملے گا کیوں جی میں کوشش کروں گا تو مینوں ثواب ملے گا تسی کوشش کرو گے کچھ دیو گے تھوڑے تو تھوڑا غریب تو غریب کچھ کرے گا محنت کرے گا اپنے دوستاں نوں کہے گا زکات لے کے آئے گا اور جناب ان ثواب ملے گا اللہ تعالیٰ تیری جنت دا سبب بنا دیں گے او دا بھی رزق ود جائے گا تینوں بھی اللہ جنت دے دیں گے اور دوسری بات یہ ہے کہ مسلے نے نا جڑے او مسلے جگہ خالی پلاٹ دی 5,000 ایک مسلہ 5,000 روپیے چ پیندا ہے جڑے اسی پیسے دینے نا ایک بندہ کہندا جی مسلے دی جگہ کتھے بنائی ہے میں 20 مسلیاں دے پیسے دتے نے اور اللہ دے بندیا 20 مسلیاں دے پیسے ایک مسلے دی جگہ تے تیرے لاکھ روپیے چ وی نہیں بندی ایک مسلے دی جگہ جدوں بنان لگو تے کئی لاکھ لگے گا اودے تے ہیں اللہ اکبر اللہ تو برکہ جگہ خالی جگہ دا ہیں جی 5,000 روپیہ ایک مسلے دا ہے اور جناب انشاءاللہ تعمیر ہوئے گی تے اللہ دے فضل نال انشاءاللہ بہت لگن گے اللہ دے گا بھی بہت اس ویری بہت زیادہ ضرورت ہے بہت زیادہ کم کرنا ہے تے دوسرے نمبر تے الحمدللہ کم اگے رڑ پیا اللہ دی مہربانی دے نال انشاءاللہ ساڈے ایک ہور پلاٹ دا سودا ہو گیا اللہ دی مہربانی نال تے تھوڑے جے ساڈے کول باقی نے ویکھو اسی بہت ہی زیادہ لیس تو لیس نوں پلاٹ دیندے پئے ہاں جے نصیباں چ ہون آن کے لے جاوے بھائیو اے ساڈے کول جتھے جمعہ پڑھدے پئے ہو اے کچھ فالتو پلاٹ سن کچھ ادھر والے اسی اجازی طور تے اضافی طور تے پہلے لائے ہوئے سن سودا کیتا سی کہ اگر پیسے نہ بن سکے سانوں کو پلاٹ ویچنا وی پیا ویچ دیاں گے اے جڑی 60 فٹے روڈ تو اگے جناب جگہ ہے جتھے کھدائی کیتی پئی اللہ دی مہربانی نال اج کرینہ لگیاں سن ماشاءاللہ انہاں دا رستہ بھی بنا لیا اگلے جمعے اللہ دے فضل نال دا افتتاح بھی ہو جائے گا سنگ بنیاد رکھ دیتا جائے گا دھڑا دھڑ کم اللہ دے فضل نال چنگے گا چلے گا بھائی ملک عبد الغفار صاحب مدنی پیارے بھائی انشاءاللہ کام رکے گا نہیں اللہ دے فضل نال نہیں رکے گا انشاءاللہ میری پوری ٹیم اللہ دے فضل نال کوشش اور محنت کر رہی ہے اللہ دی مہربانی نال
تے او اسی جڑے پیسے دینے انہاں دین واسطے ساتھی مسلیاں دا وی کرن اپنے زکات فنڈ چوں وی جمع کران اپنے دوستاں نوں وی کہن کہ بھائی دو مسلے چار مسلے دس مسلے وی مسلے ہر ہر گھر دے وچ آنے چاہی دینے اور اللہ تعالی برکتاں فرمائے گا انشاءاللہ کام کچھ پلاٹ دو چار بھیج دیاں گے کچھ جناب ادھر پیسے سارے اکٹھے ہو جان گے اسی 4 کروڑ انہاں دا پورا کر دیاں گے انشاءاللہ اللہ سونا ساری مدد فرمائے گا اور دوسرا سانوں صرف میں عرض کیتا سی کہ 20 پکھے چاہی دینے 20 پنکھے چاہی دینے بھائی چودھری عبد الشکور صاحب تہاڈی قدر واسطے دعا کران گے اللہ تعالی انہاں نوں صحت اور تندرستی عطا فرمائے انہاں پنکھیاں دے بارے وچ کی حکم ہے چودھری عبد الشکور صاحب دسو ذرا جلدی نال ٹائم بہت تھوڑا ہے ٹائم تھوڑا ہے میں جلدی نال ہاں جی پنکھے جڑے نے انہاں دے بارے وچ کی کرنا ہے ہاں جی مشورہ کر کے نہیں ہن پکھے اپاں نوں چاہی دے نے تسی ہاں جی جویں جو دسنا ہن ہی کر دیو دس دیو اج کر لو مشورہ بھائی چودھری صاحب نال کرو دو ہی تسی جناب ٹیم دے بندے ہو ممبر دو ممبر ہو تسی ہاں جی مشورہ کر کے جلدی دسو جے نہیں ہو سکدا تے پھر اسی جناب ہن اللہ دے فضل نال 20 سیکنڈاں دے وچ انشاءاللہ 20 پکھے پورے کریے پڈیسٹر فین جڑے چاہی دے ہن گرمی اتنی اور روزیاں چ مجمع اگلے جمعے اتنا زیادہ ہوئے گا ہاں جی اللہ دے فضل نال محلیاں دے محلے الٹ پین کے پنڈاں دے پنڈ اوتھے کس طریقے نال جناب ان جی بھائی لو جی ماشاءاللہ اگلے جمعے 20 پنکھے ماشاءاللہ چودھری عبد الشکور صاحب بھائی خالد محمود صاحب جاتے انشاءاللہ لو جی جوڑی دے ذمے ماشاءاللہ 20 پنکھے اگلے جمعے آ جان سونے پنکھے ودیا پنکھے بڑے قیمتی جے پنکھے لے کے آنے نے اللہ جزا عطا فرماوے جمعے رات نو بدھ نو پہنچ جان ٹھیک ہے بھائی اللہ جزا عطا فرماوے تانوں لو جی انج ساڈے پیار والے محبت والے ماشاءاللہ محنت کردے پئے نے تے میں دسیا کہ میرے پیارے بھائی ہاں جی آئندہ جمعہ ہاں جی جناب اللہ دی مہربانی دے نال جیہدے تے 5 کروڑ روپیہ لگنا ہے اے مسجد والا یعنی بیسمنٹ گراؤنڈ فلور فرسٹ فلور اتے پھر گمٹیاں نقشہ تسی ویکھیا ہے فلیکساں لگیاں پیاں نے نقشے والیاں بہت ماشاءاللہ بڑا منصوبہ ہے 5 کروڑ روپیہ دا جیہدے سین آ جان گے مسجد دے آسے پاسے والی جیہڑی جناب واش روم ٹوٹیاں اور سین تے اگے دوسری ٹوٹیاں دے اتے جو اسی جناب کچھ کمرے بنانے نے طالب علماں واسطے اس سارے دا سارا یہ 5 کروڑ دے وچ مکمل اے ٹو زیڈ آخری کل کالینا تک دے پوری تیاری تک 5 کروڑ روپیہ انشاءاللہ لگے گا اللہ تعالیٰ سانو کامیابی دے گا انشاءاللہ اگلا جمعہ شروع ہو رہا ہے تے سانو ہاں جی جناب 25 ٹن سریا چاہی دا سی 2 ٹن سریا اگلے جمعے تو پہلے پہلے انشاءاللہ میں پہنچا دیاں گا جڑا میں اپنے ذمے لیا ٹھیک ہے بھائی باقی 23 ٹن سریا چاہی دا ہے تے مدنی صاحب اللہ دے فضل نال ہن اسی 2-3 دناں چ نا 23 ٹن سریا پورا کرنا انشاءاللہ تے 1600 بوری سیمنٹ دی ویسے کنے لگنا سیمنٹ 1800 بوری ماشاءاللہ تانوں پتہ ہے 200 بوری میں اپنے ذمے لئیے ہاں جی لو جناب وہ 200 بوری میں اپنے ذمے لئیے انشاءاللہ اگلے جمعے تک جناب انشاءاللہ 200 بوریاں سیمنٹ دیاں آئیاں پئیاں ہون گیاں میری طرفوں 100 بوری دا انتظام ہو گیا ہے اللہ دے فضل نال تے 100 بوری رہندی ہو میں انشاءاللہ ہاں جی کوشش کر کے انشاءاللہ پہنچا دیاں گا ٹھیک ہے بھائی تے کم از کم شروع کر لگے ہاں 200-300 بوری ہاں جی یہ تھوڑی ہے کم از کم ہاں جی 400-500 بوری 1800 بوری جتو ہونی چاہیے ہے نا تے کوئی یار انج دے بھی کوشش ہے جی کر لئیے کہ اگلے جمعے روزیاں دا مہینہ شروع ہو جانا ہے تے بار پہلے روزے تو ہی منگل دا روزہ آ رہا ہے میں اگلا جمعہ روزے آ چاہے منگل نو روزہ آ رہا ہے سوموار نو یا منگل نو سعودی عرب اندر سوموار نو روزہ ہوئے گا کہہ رہے نے سوموار دا روزہ ہوئے گا ایتھے منگل دا ہو جائے گا تے میرے پیارے بھائیو ہاں جی اللہ تعالیٰ نے ویکھو کتنا پیارا موقع عطا فرمایا اگر وہ وقت نہیں بھی آندا اگر تو نیک ارادہ کر لینا اللہ تینوں ثواب عطا فرماندا ہے میں کہنا کہ چھوٹا جا پیکج ہے چھوٹا جا کام میں 500 روپے دی بوری آ جاندی ہے کوئی 5 بوری والا گھٹ تو گھٹ روزے آ گئے نے ہن اور کام شروع ہون لگیا ہے ایتھے بہت کئی 100 1800 نہیں 1100 بوری لگنی ہے یہ تے بیسمنٹ دی چھت تو تھلے تھلے دا تخمینہ ہے جڑا میں تانوں دسیا ہے 40 لاکھ روپے دا تے ساتھی سب تو پہل کرن والا بندہ کیڑا ہے جڑا دونوں ہتھاں دیاں انگلیاں کھڑیاں کر کے آکھے 5000 روپے میں دیاں گا 10 بوریاں حصہ پاندا ہے سب تو پہلا کون ہے جناب حصہ ہتھ کا زندہ باد 10 بوریاں والا 10 بور جزاک اللہ اے غریب بڑا جا بندہ او پیچھے ایک بندہ 10 بوریاں والا ماشاءاللہ 10 تے 10 20 اگے بھائی 5 بوریاں والا 5 انگلیاں کھڑیاں کرے اور جناب 10 بوریاں والا 10
10 مونگیاں کھڑیاں کرے 5 بوریاں والا 2500 روپیہ دے گا اور 10 بوریاں والا 5000 روپیہ جمع کراوے گا تو انشاءاللہ پورے مجمع تو اللہ دے فضل نال دے 300 نہیں 400 نہیں 100 بوری تے ایک ادھے منٹ اندر اللہ دے فضل نال ہو جائے گی پوری ماشاءاللہ لو جی اگے کیڑا بندہ ہے 5 بوریاں والا ماشاءاللہ لو جی 25 ہو گیا مقصود اللہ خوش رکھے بھائی تانوں 25 اگے بھائی اگے بھی حد جلدی نال کھڑے کرو کام رکنا نہیں ہن کام شروع کرنا اللہ دے فضل نال ہن جناب سارے ٹھیکے دے دیتے گئے نے کام شروع ہر سا اج اسی جناب جگہ بنا دتی انشاءاللہ رات رو بدری آنی شروع ہو جائے گی ریت آنی شروع ہو جائے گی میں جڑے وعدے کیتے نے انشاءاللہ بجری دے ٹرک اللہ دے فضل نال 12 میں دیاں گا اور ریت دے ٹرک جناب 8 یا 10 ٹرک لگن گے میں انشاءاللہ دیاں گا اللہ دی مہربانی نال اللہ میری مدد کرے گا انشاءاللہ تے لو اے جی سیمنٹ دے اندر ماشاءاللہ ہیں جی 25 بوریاں ہن اگے بھی کیڑا ہے 5 بوریاں والا 10 بوریاں والا جلدی نال ہتھ کھڑے کر دے چلو جاؤ منٹ بس ایک منٹ ماشاءاللہ فخر یات اللہ تیری زندگی وچ برکت فرمائے 30 ہو گئی ہیں لو بھائی اگے کیڑا بھی 5 بوریاں والا کیڑا بندہ جلدی نال بھی لیٹ نہیں کرنا اے کیڑا کام ہے جڑا سوچن واسطے ہیں جی بندے نو مہلت چاہیے یا گھنٹے چاہیے نے منٹاں سیکنٹاں دی گیم ہے لو بھائی اگے کیڑا بندہ جلدی نال بھائی 5 بوریاں والا 5 بوریاں والا 10 بوریاں والا جلدی نال ہتھ کھڑے کرے ماشاءاللہ جلدی نال لو جی ماشاءاللہ کنیاں بوریاں ہو گئیاں بھائی 3 ہو گئی ہیں ماشاءاللہ کے بھائی اگے کیڑا بندہ بھی جلدی نال ماشاءاللہ یہ کیڑا مسئلہ یار جڑا تسی سوچن تے مجبور ہو گیا سوچنا نہیں اللہ دے فضل نال کم از کم شروع کر لگا مینوں پتہ لگے ورنہ تسی آکھو گے قاری صاحب آپے کرو سارا کچھ الف تو یہ تک روپیہ روپیہ باہروں ہی لے کے آؤ اسی صرف بس تے بہن والے ہاں سانوں کچھ نہ کہو انج نہیں مسئلہ بنے گا کم از کم چونگا تے شروع ہونا چاہیے تہاڈی طرفو بنیاداں دے اندر ہاں جی حصہ پینا چاہیے 100 بوری تے معمولی گل ہے نا 30 ہو گئی ہیں باقی 70 رہ گئی ہیں 70 چوں مینوں ایک بندہ چاہیے جڑا 20 بوریاں دے وے اکٹھا ہی 20 بوریاں والا 20 بوریاں والا ایکو ہی بندہ چاہیے پورے مجمے چوں ہیرا تے موتی اللہ دے فضل نال ماشاءاللہ دسو بھی کیڑا بندہ 20 بوریاں والا کوئی ہے تہاڈے چوں 20 بوریاں جڑا اگلے جمعے سیمنٹ دیاں دے گا انشاءاللہ اگلے جمعے جزاک اللہ لو میرے بدری صاحب آ گئے باقی 50 رہ گئیاں ہاں جی 50 دے وچ 10 بندے چاہیدے نے 5 5 چلو 10 نہ صحیح اچھا ہن انج کرو پاویں کوئی ایک بوری والا ایک انگلی کھڑی کرے دو والا دو کھڑیاں کرے تین بوریاں والا تین لو جی سوکھا جا کام کرتا لو جی دو ہو گئیاں 50 چوں دو ہو گئیاں اگے بھائی 5 ہور ہو گئیاں ماشاءاللہ 7 ہو گئیاں اگے بھائی پاویں ایک انگلی کھڑی کرے ایک کر دو جلدی نال 7 بس 50 گنتی پوری کرنی ہے ماشاءاللہ 8 ہو گئی ہیں جزاک اللہ ہاں جی 2 ہو گئی ہیں 8 9 10 ہو گئی ہیں 11 نقد آ گیا 500 روپیہ 11 ہو گئی ہیں ماشاءاللہ اگے بھائی جلدی نہ جلدی 39 رہ گئی ہیں 39 بوریاں صرف 100 بوری تہاڈے تو کرنی ہر حال اندر بھاویں منٹ ایک لاؤ تے بھاویں گھنٹہ ایک لا دیو اج بس میچ پہ گیا میں کہہ ہی بیٹھا ماڑا جا چونگا جا او جے ایک پورے دا پورا اونٹ لنگ جاوے تے پوچھل رہ گئی اس گل طرح چونگا جے میں کہہ بیٹھا تے انشاءاللہ پورا کرنا اللہ دے فضل 39 بوریاں 5 بوریاں ہور کٹ گئیاں 39 تو بعد ماشاءاللہ 44 رہ ہاں جی اپنا کنیاں رہ گئیاں 39 تو 5 کٹ گئیاں باقی 34 چونپ کی تو تہاڈیاں کنیاں جی ایک ہو گئی ماشاءاللہ 33 بوریاں اگے بھائی ہاں نہیں نہیں 44 غلط ہو گیا 34 رہ گئی ہیں 34 ہاں مینوں حساب ہی غلط ہو گیا تسی خوش ہوندے بھائی بڑی جلدی نا 34 بوریاں رہ گئی ہیں اگے بھائی ایک ایک بوری بعد دو دو ماشاءاللہ ہتھ کھڑا کرو جلدی نا ہاں جی لو جی 33 تے ہاں 33 تو دو اور کٹ گئی ہیں 31 ماشاءاللہ 31 رہ گئی ہیں ایک اور کٹ جائے پھر 30 رہ جان گیا ماشاءاللہ کدھر بھائی مینوں نظر نہیں آ رہی انگلی ماشاءاللہ ماشاءاللہ کدھر بھائی دسو نا انگلی کھڑی کرو اتنے جنا چکے نقد والے تو نقد لے آؤ بھی ماشاءاللہ لو جی 30 بوریاں رہ گئیاں 30 انشاءاللہ ہاں جی 5 ہور ہو گئیاں 25 رہ گئیاں ماشاءاللہ لا جزاک اللہ اللہ تانوں 50 بوریاں دے بلکہ 500 بوریاں دے پیسے عطا فرمائے اللہ 50 بوریاں دے بدلے ماشاءاللہ یہ 2500 دے بدلے اللہ 2,50,000 دے دے تانوں دنیا ویکھے انشاءاللہ لو جی 25 تو اگے بھی تھلے ایک بوری والا بھاویں دو بوری والا ماشاءاللہ دو ہور ہو گئیاں لو 23 رہ گئیاں بھائی اگے بھی کیڑا بندہ ایک بوری والا دو والا دو ہور ہو گئیاں لو جی 21 رہ گئیاں ماشاءاللہ 21 رہ گئی اگے بھی کیڑا بندہ ہے کیڑا بھی جدھر میری نظر مارے جدھر نظر جاوے نظر اٹھے ماشاءاللہ ادھر جلدی نال ہتھ کھڑا کر کے اچا دے کہہ دیو اور دو بوریاں ہور ہو گئیاں جزاکم اللہ احسن ساڈے ہمسائے ماشاءاللہ نمبر ہی لے جاندے نے گوانڈی ساڈے لو ماشاءاللہ 19 رہ گئیاں ماشاءاللہ 19 رہ گئیاں تے لو جی جناب حافظ محمود افضل صاحب تشریف لے آئے ماشاءاللہ ایک بوری دینا دے آ گئے اللہ جدا تا 18 رہ گئیاں لو جی ہن دسو جلدی نال بھائی ایک انگلی دو گئی منٹ ادھے منٹ اندر مسئلہ حل ہونا چاہیے ماشاءاللہ
اللہ لو جی 18 بوریاں باقی رہ گئیاں 100 بوریاں چڑیاں تسی دینیاں نے اللہ دے فضل نال ساڈیاں تے پہلے گل کرن تو بھی پہلے پوریاں ہویاں پیاں انشاءاللہ اسی دے دیاں گے آئیاں پیاں ہون گیاں اگلے جمعے ویکھ لو جی انشاءاللہ تسی نے لے کے آنا آپ بوری لے کے آپ پہنچانی ہے سیمنٹ پہنچانا ہے سیمنٹ کسے نے پیسے پوسے نہیں دینے اے جڑے آ گئے انہاں دا سیمنٹ آ جائے گا اور جڑے ساتھی پیسے نہیں دے رہے وہ خود بوریاں لے کے پہنچان ماشاءاللہ 18 بوریاں رہندیاں نے باقی 18 بوریاں لو جی انہاں 18 بوریاں چ وی 8 میری ہی پا دیو گا ہاں جی تسی کو قاری صاحب جی تسی آپ ہی پانا تے اعلان کا دے تو کر دے جی او تہاڈی جنت واسطے تہاڈے غریب غربے لوگ ہو تہانوں امیر بنان واسطے ہن 10 بوریاں رہندیاں نے کیڑا بندہ میدان جتدا پورے مجمع چ میدان کیڑا جتدا اج صرف 10 بوریاں 5000 روپیہ بس ماشاء او زندہ باد او دیکھ لو جی اس بچے دا نام لکھ لو ماشاءاللہ سر بیٹا کھڑا ہو کے 10 کھڑا میدان جتنا والا ذرا کھڑا ہو کے پروٹوکول وی آئی پی مقام ماشاءاللہ اے ویکھو اس بچے نے ماشاءاللہ پورا میدان جتے اللہ تعالی جزا عطا فرمائے میرے پیارے بھائیو اللہ اسی طرح ہی شوق دلان نال میرے چوہدری خالد محمود جٹ صاحب ایزڈ حضری والے بڑے خوش ہو رہے نے کہندے نے قاضی صاحب تھوڑا جا 5 منٹ کدی 2 منٹ کدی کدی کرنا ہوندا ہے تسی کو روز ہر جمعے تہاڈی مہربانی کر دیا کرو اللہ تعالی جزا عطا فرمائے خوش ہوں میرے ساتھی دے کے دے دیا نو ویکھ کے ماشاءاللہ اللہ تعالیٰ قبول و منظور فرمائے اور اس طریقے نال بھائی ہیں جی اور اگلی بات میں تھوڑی جی کرنی انشاءاللہ مسلح دی وضاحت ہو گئی تے نال رمضان المبارک دا جمعہ ہے اگلا جمعہ روزیاں جمعہ آ رہا ہے دل نرم ہو جاندے نے ذہن بھی بڑے بہت ہی پرسکون ہوئے ہوندے نے نیکی دا جذبہ بندے اچ ودیا ہوندا ہے اگے پیچھے مہینے دے مہینے مگر لگے رہو نا کسے نوں او جا جا میں میرا ٹائم نہیں میں جمعہ پڑھ سکدا او جا جا میرا ٹائم نہیں کیوں جی روزیاں دا مہینہ آ گیا تے کسے نوں ادھی زبان نال کہو گے تے بندہ تہاڈے اگے لا کے ٹرے گا کہ نہیں بولو اچھا ہن پتہ لگدا ہے کہ اے چندا بندیاں والا چندا کون دیندا ہے کنے کنا بندہ نال لے کے بھائی ہن مینوں یکدم ادھے منٹ نہیں ادھے سیکنڈ دسو جتنے بندے جڑا بندہ اگلے جمعے لے کے آ گیا اتنے اتنی انگلیاں کھڑیاں کر دیو بھائی انشاءاللہ میں محنت نال 5 بندیاں نوں دعوت دے چکے ہاں 5 ہور 10 بندے میرے کہن تے انشاءاللہ نویں آن گے تہاڈے مجمے اندر ہن ہتھ کھڑے کر دیو یکدم جڑا کنی کنی کوشش کرے گا یکدم ہی کر دیو میں انگلیاں گننیاں نہیں یکدم کر دیو سارے او ایک ایک بندہ دو دو ایک ایک جوگے بھی نہیں کئی بندے او اللہ دے بندے او ایک ایک بندہ دو دو ماشاءاللہ ماشاءاللہ جزاکم اللہ احسن لے جی انی گل سی ساڈی اللہ تبارک و تعالی قبول و منظور فرمائے اے لو جی اے میرا 1000 روپیہ میں جیب چوں کڈیا رہ گیا اے میرا جڑیاں بوریاں منیاں نے میں بوریاں 8 بوریاں دا کنا 4000 اے میں کہندا سا 1000 میں دیاں گا اے 1000 آ گیا باقی جناب انشاءاللہ 3000 اگلے جمعے اللہ دے فضل نال انشاءاللہ آ کلنڈر بھائی رمضان المبارک دے کلنڈر اور اشتہار اشتہار تو میرا خیال کوئی نہیں کہ کلنڈر نے چلو کلنڈر تھوڑے جے اشتہار بھی نے کتے دور کدھر آیا بندہ لا سکے جڑا وہ لے جاوے جڑا لاوے نہ جا کے رکھ دینا بالکل نہ لے جاوے بہت مہنگا اشتہار ایک ایک اشتہار 20 25 روپے دا پیندا پیا کلنڈر بھی بہت مہنگا ہے اینو دکاناں چ فیکٹریاں چ اپنے گھراں چ اور کلنڈراں نو لاؤ بھی جڑا 5-4-10 کلنڈر بھی جنوں چاہیے وہ بھی لے جاوے تاکہ وہ جا کے دکاناں چ فیکٹریاں چ گھراں چ اور جناب جتھے جتھے مناسب سمجھو کلنڈر لٹکا دیو اپنے مرکز دا دے پورا تعارف ہے پورا خطبات جمعہ دے خطبات دا بھی پورے مضمون لکھے ہوئے نے اور اس طریقے نال ماشاءاللہ بچیاں دے داخلے دا بھی موجود ہے ربنا حفظنا من مصائب الدنیا والآخرہ ربنا اصرف عنا عذاب جهنم واقنا عذاب النار يا إله العالمين يا أرحم الراحمين سڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما تمام پریشان حال بندنیاں پریشانیاں دور فرما اللہ جی بیماراں شفا کاملہ عاجلہ عطا فرما جتنے پریشان حال لوگ نے اللہ سارے دیاں پریشانیاں دور فرما دے یا اللہ فوت ہو جان والے نو کروڑ کروڑ جنت الفردوس عطا فرما جتنے بیمار نے اللہ سارے بیماراں نو شفا عطا فرما دے یا اللہ سونیاں نیک عزائم اندر سانو کامیاب فرما اللہ اس الحرمین یونیورسٹی دے مکمل جو نیک ارادے نے ساڈے اللہ سارے
ارادیاں دے اندر اللہ ساڈی مدد فرما غیب دے خزانیاں چو اللہ ساڈی مدد فرما اے جتنے بھی لوگ جتنیاں میری روحانی ماواں بہنا میرے ویر میرے بھائی اللہ ادارہ سارے دا انہاں دا انہاں دیاں اولاداں دا صدقہ جاری ہے اللہ قیامت تک قبراں چ پیانو سانو ثواب پہنچدا رہے اللہ قیامت تک ادارہ بددا جائے پھیلدا جائے کامیابیاں دے درجات چڑھدا چلا جائے ساڈا ثواب اندر ساڈے اجر اندر وی اضافہ ہی ہوندا چلا جائے اللہ سونیا جن جن دوستاں نے ماشاءاللہ تعاون کیتا ہے یا تعاون دا ارادہ رکھ دین یا دوسرے لوگاں کول تعاون کروانے واسطے تگو دو فرمان دین فرمان گے اللہ انہاں ساریاں دے نیک ارادے پورے فرما دے اللہ راضی ہو جا اللہ فوت ہو جان والے نو بخش دے انہاں دیاں قبراں نو جنت دے باغ بنا دے اللہ سونیا جنہاں کول اولاداں نی اللہ اولاداں تا فرما جنہاں کول بیٹیاں بیٹیاں اللہ بیٹے وی عطا فرما جنہاں کول اولاداں نی اللہ انہاں دیاں اولاداں نو نیک اور صالحہ بنا یا اللہ قیامت تک ساڈیاں اولاداں چک مشرک پیدا نہ فرماویں اللہ جی نیکیاں تے چلن والے تیری توحید دے اُتے پکے رہن والے تیری راہ اندر خرچ کرن والے پیدا فرماندا ہی رہی انہاں دے رزق بدھاندا ہی رہی اللہ سونیا نال ایمان وی بدھاندا رہی ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم اللہ جی جدو تک سانو زندہ رکھے بڑی ہی شان نال مارے تے ماری پختہ ایمان نال خاتمہ ایمان تے فرما مرد ویلے کلمہ نصیب فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ علی النبی